اللہ اکبر کبیرہ بلکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے امام کائنات صلی اللہ علیہ وسلم فرماندے نے رضا الرب فی رضا الوالد وسخط الرب فی سخط الوالد آقا فرماندے نے اگر کوئی بندہ چاہتا ہے عرش تے میرا رب میرے تے راضی ہو جائے اور تکو میرے وال سونے ہو تواڈے آنو سلام ہے اگر کوئی چاہتا ہے عرش والا رب میرے تے راضی ہو جائے عرش والا رب میرے تے خوش ہو جائے آقا فرماندے نے دنیا دے اندر اپنے بڑھے باپ نو راضی تسی کر لو عرش تے رب میں آپ ہی راضی ہو جاواں گا عرش تے میں رب آپ ہی راضی ہو جاواں گا اگر کسی نے اپنے باپ نو دنیا اندر ناراض کر دیتا ہے رب عرش تے ناراض ہو جائے گا سونے ہو کدی غور تے کریا کر جدو تو چھوٹا جہا سا اے مثالاں ہزاروں نہیں بلکہ لاکھوں کروڑوں مثالاں نے جدو تو چلن پھرن دے قابل نہیں تیرا بڈھا باپ انہیں اپنی جوانی تیرے تے کھپا دیتی ہے میرا بٹا اچھا سکول اندر پڑھے میرا پتر چنگے کالج دے اندر داخل ہو جائے اے بڑھا باپ نے اپنی جوانی نو نہیں ویکھیا جوانی اولاد دے فیوچر اندر خرچ کرنے والا بڑے پینو بھی پہنچ گیا پھر بھی اللہ دی عبادت دے اندر اللہ دی عبادت اندر بھی زندگی گزار رہا ہے اپنے بیٹے نو اچھا پڑھان واسطے نہ دن ویندا نہ رات ویکھدا نہ گرمی ویکھدا تے نہ سردی ویکھدا بلکہ میں لاہور دے اندر ایک ایسا بھی بابا جاننا وا جن دی عمر تقریباً 70 سال دے قریب عمر ہے صحیح چل نہیں سکدا لیکن ان دے پوتے موجود ہے بیٹا فوت ہو جاندا ہے بیٹے دے بیٹے موجود نے اور کمان والا نہیں میں او بابے نو مزدوری کردے ہویا ویکھیا ہے دابڑے اٹھا رہے ہیں مستریاں دے پیچھے او سونے ہوئے باپ نے اج تو اگر ایک مقام تے پہنچ گیا ہے اج اگر اللہ پاک نے تینو جوانی عطا فرمائی ہے تو اچھے سکول اندر ہے یا اچھی پوزیشن تے پہنچ گیا ہے اچھی جاب مل گئی ہے تو اچھی پوزیشن تے پہنچے اپنے بڑھے باپ نو یاد کرے اگر اس سے پیچھے اللہ دے فضل و رحمت تو بعد تیرے باپ دیاں محنتاں نے اللہ اکبر کبیرہ میرے آقا فرماندے نے جن نے باپ نو ناراض کر لیا ہے انہیں عرش والے رب نو ناراض کر دیتا ہے اور سونے ہو جتھے ماں دا بڑا مقام ہے اوتھے باپ دا بھی بڑا مقام ہے اج علماء کرام نے تے ماں تے کرا دیتی ہے باپ دا مقام ہی کٹ دس دینے اور باپ دا بھی بڑا مقام ہے باپ دا بھی بڑا رتبہ ہے حضرت یعقوب علیہ السلام نے نا اور میں سمجھنا ماں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات پاک تے امت واسطے رحمت بن کے آئی ہے اگر دنیا دے اندر سب تو مخلص رشتہ ویکھنا ہی تے باپ والا رشتہ ہے جڑا باپ چاہندا ہے باپ دی دعا ہے کہ میرا پتر میرے تو بھی زیادہ عزت کما جائے میرا پتر میرے تو بھی زیادہ مقام پالا ہے اللہ اکبر کبیرہ اپنے باپ دا بھی کرام کرے اگر باپ اپنی اولاد واسطے محنتاں کردا ہے ماں باپ دیاں خدمتاں کر لے اگر خدمت دے اندر اللہ پاک نے بڑا ہی اجر رکھے ہے خدمت اندر اللہ پاک نے بڑا ہی مقام رکھے ہے اور نہیں تے ماضی قریب کی گل سن لے حضرت امام بخاری رحمت اللہ علیہ صحیح البخاری لکھنے والے ایک ایسے عظیم وقت دے محدث گزرے نے جدو پیدا ہوئے نے تے نبی نے پیدا ہوئے نے اکھاں دی بنائی کوئی نہیں تے ام بخاری یعنی امام بخاری دی والدہ محترمہ دعا کر دی ہے عرش والے اے میرا بیٹا تے نبی نہ پیدا ہویا ہے اللہ انہوں میں تیرے دین واسطے وقف کرنا چاہنی ہاں لیکن جڑا بچہ نبی نہ ہوئے ہوتے مزور ہمدہ ہے اللہ اے میرے بیٹے نو بشارتاں عطا فرما دے اگر نگاہاں چھینن والا بھی تو ہے اللہ بشارتاں عطا کرن والی بھی تیری ذات ہے ہر ناممکن چیز نو ممکن بنان والی تیری ذات ہے ماں دعاواں کر دی جا رہی ہے ماں اپنے پتر واسطے دعاواں کر رہی ہے بالآخر خواب دے اندر جناب ابراہیم خلیل اللہ دیاں زیارتاں ہوئی نے فرماندے نے اے ام بخاری بس کر دے اللہ پاک نے تیرے بیٹے نو بشارتاں عطا فرما دیتی نے اپنے پتر وال دوڑ کے ام بخاری گئی ہے اور ویکھ ماں دی دعا اندر اللہ نے پاور کتنی رکھی ہے رب نے طاقتاں کتنیاں رکھیاں نے اج تو ماں باپ نو ناراض کر بیٹھنا ہے حضرت ام بخاری علیہ الرحمہ جدو اپنے بیٹے وال دوڑیاں نے تے بیٹا ماں ول ویکھ کے مسکرا رہا ہے اللہ
پاک نے نگاہاں عطا فرما دیتیاں نے. پھر اج کیوں نہیں جاندا امام محمد بن اسماعیل البخاری رحمت اللہ علیہ نو پھر وقت دے اتنے عظیم محدث بڑے نے 6 لاکھ حدیث نبی پاک دی زبانی یاد ہے. 6 لاکھ حدیث دے حافظ نظر آ رہے ہیں. پھر او کیڑا علاقہ تے کیڑا شہر تے کیڑا دیہات ہے جتھے صحیح البخاری نہیں پڑھائی جا رہی. سعودیہ دے اندر، ہندوستان اندر، پاکستان اندر، پوری روح زمین تے جب تک علماء بخاری پڑھدے پڑھاندے رہن گے امام بخاری تے ام بخاری نو اللہ اجر عطا کردا رہے گا. او سونےو ماں دیاں دعاواں اندر اللہ پاک نے بڑیاں پاوراں رکھیاں نے. ایویں پلیکھے اندر آ کے بدتمیزی نہ کریا کر، بے ادبی نہ کریا کر. کہ تو اپنے پیراں تے چلن دے قابل ہو گیا ہے تے اپنے ماں باپ نو کور کور کے بلانا ہے، اپنے ماں باپ دی بے ادبی کرنا ہے. اور ظالم ہے تے احترام والا رشتہ ہے، اے تے پیار والا رشتہ ہے. اپنے ماں باپ نال پیار کرنا تیرا کام ہے جیڑا محنت نال تینوں مقام نہیں مل سکدا. اور ماں باپ دی خدمت تو کر لے، خدمت دی وجہ تو عرش والا رب تینوں ایسا اونچا مقام